حسین دی شان ہے. فرمایا ہلے قرآن شروع نہیں ہویا اور قرآن تے شروع ہی حسین دی شان نال ہو رہا ہے. کہنے لگا جناب سمجھاؤ. فرمایا ایک آداد دا علم ہوندا ہے او دے بارے جاننا ہے. کہنے لگا بالکل جاننا. فرمان لگے ذرا امام حسین دے نام دے آداد بناؤ. سبحان اللہ سبحان. پھر فرمایا حسین دے والد دے نام دے آداد, حسین دی والدہ دے نام دے آداد. میرے حسین پاک دا سنے ولادت لکھو, سنے شہادت لکھو. جدوں مجموعہ کیتا گیا تے نکلیا 786. فرمایا ذرا بسم اللہ دا مجموعہ کڈ. نکلیا 786. فرمایا بسم اللہ چے ولادت تو لے کے شہادت تک دے واقعات بیان ہو چکے نے, تو کہنا نا نہیں آیا. سبحان اللہ سبحان اللہ. یہ قرآن سارے دا سارا میرے نبی دی ثنا بیان کردہ نظر آتا ہے.